نظر میں محمد کا نور، بندہ پروردگار محمد احمد نبی، دوست تارے چار یارم تابع اولاد علی، مذہب انفیت آرم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی، واجب الاحترام محترم المقام میرے بزرگوں دوستوں عزیزوں، قرآن کریم فرقان حمید دے 29ویں پارا دے سورہ جن دی آیات نمبر 26 اور 27 تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ رب العالمین صحیح طور تے کہن دی اور پھر سانو سارے نو اتے عمل دی توفیق عطا فرمائے۔ علماء حق، اہل سنت، متکلمین، متقدمین، متاخرین اور تمام مفسرین دا اے متفقہ عقیدہ اور ایمان ہے کہ اللہ رب العالمین دے عطا کیتے ہوئے علوم غیبیہ دے تمام کلی اور جزوی امور دا امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اول تو لے کے آخر تک، ابتدا تو لے کے انتہا تک، اور ابتدا یا فرینش تو لے کے تا قیام قیامت تک جو کچھ ہویا اور جو کچھ ہون والا ہے، دا کلی طور پہ علم رکھتے سی تاجدار عرب و عجم، قرآن پاک اور احادیث رسول اکرم علیہ الصلات والسلام اہل سنت دے اس مسلک کے حق دی تائید کر دی ہیں۔ اللہ رب العالمین جل جلالہ ومن والہ قرآن مجید فرقان حمید دے وجہ ارشاد فرما دے، عالم الغیب فلا یظہر علی غیبہ احدا الا من ارتضى من رسول، وہ جاننے والا ہے غیب کا، پس وہ کسی کو غیب عطا نہیں کرتا مگر رسولوں میں سے جس رسول پر وہ راضی ہو، یعنی جس رسول نو علم غیب عطا کرن دے واسطے اللہ رب العالمین پسند کرے۔ قرآن پاک دی یہ آیات مقدسہ اس گل کی پوری اور کبھی دلیل ہے کہ خدا تعالی نے اپنے محبوب پاک علیہ السلام نو علوم غیبیہ تو کلی طور تے مطلع فرما دیتا، کیونکہ قرآن پاک دی اس آیت دے وچ کسے رسول نو علم غیب عطا کرن دی وجہ اے دسی گئی ہے کہ جدی اتے میں راضی ہوں، اللہ پاک فرماتے ہیں کہ جدی اتے میں راضی ہوں اور او دے کوئی شک و شبہ باقی نہیں، کیونکہ خداوند کریم اپنے محبوب پاک علیہ الصلوۃ والسلام تے راضی ہے اور اللہ تعالیٰ دی اس رضا نو تمام فرشتے تسلیم کر دے۔ اللہ رب العالمین دے تمام فرشتے من دے نے اور قرآن مجید دی آیات دے وچ وی دی تائید کر دے نے، قرآن مجید دی آیات بھی اس گل دی تائید کر دی ہے، مثلا فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا، اے میرے محبوب پاک علیہ السلام ہم تیری مرضی کے مطابق
قبلہ تبدیل کر دیں گے. اور پھر ایسا کیا گیا کہ نماز کی حالت میں ہی کملی والے نے اپنی مرضی سے جدھر کو منہ موڑا، جدھر کو چہرہ مبارک پھیرا، خداوند تعالی نے قبلہ بھی ادھر ہی کر دیا. سبحان اللہ. وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى. اور اے میرے محبوب علیہ السلام، قیامت میں تیرا رب تجھے اتنا دے گا کہ تو راضی ہو جائے گا. تفسیر کبیر دے وچ اللہ رب العالمین اے پیارے محبوب محمد مصطفیٰ تاجدار عرب و عجم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماتے ہیں، ان اللہ تعالی قال یا محمد وكل وعد يطلب رضائي وانا اطلب رضاك في الدارين. کی تحقیق اللہ تعالی نے فرمایا کہ اے کملی والے محبوب، دنیا کی ہر چیز میری رضا چاہتی ہے. اللہ رب العالمین فرما دے کہ اے کملی والے آقا، اے کملی والے محبوب محمد مصطفیٰ، دنیا دی ہر چیز میری رضا چاہتی ہے اور میں تو جہنم دے وچ تیری رضا چاہنا. اللہ پاک فرماتے ہیں کہ اے محبوب، میں تے تیری رضا چاہنا اس جہان دے وچ تحویل قبلہ، اور اس جہان دے وچ گناہگار امت دی بخش. سبحان اللہ. اللہ رب العالمین جل جلالہ و من والہ ارشاد فرماتے ہیں، وما کان اللہ لیطلعکم على الغيب ولكن الله يجتبي من رسله من يشاء. یا اللہ تعالیٰ تم کو علم غیب سے مطلع نہیں کرتا، مگر وہ رسولوں میں سے جس رسول کو چاہے اس کے لیے چن لیتا ہے. قرآن پاک دی مختلف صورتوں دے وچ اس حقیقت دا کھل کے اظہار کیتا گیا ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زبان پاک تو گزشتہ انبیاء علیہ السلام، پچھلی امتاں اور عہد ماضی دے واقعات ہور ہوندے سی، اور لسان رسالت تو اے بھی ثابت ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام نے قیامت تک ہون والیاں گلاں بھی دسیاں نے. سبحان اللہ. اور دیکھنا یہ ہے کہ کملی والے آقا نے گزشتہ واقعات اور آئندہ دے حالات دی جیڑی خبریں دتیاں نے انہاں دے حصول دا ذریعہ کی سی، تو خبریں آپ نے کیویں حاصل کیتیاں؟ تو یہ ایک حقیقت ہے ان واقعات تو حالات تو واقفیت اور علم حاصل کرنے دے واسطے تین طریقے اور ذریعے انسان دے حد دے وچ ہے. پہلا ہے کہ جیڑا آدمی کسے گزرے ہوئے واقعے دی اطلاع دے رہا ہے، او اس واقعے دے وقوع دے وقت اتھے موجود ہوئے. دوسرا ذریعہ یہ ہے کہ واقعہ بیان کرنے والے نے وہ واقعہ کسی کتاب دے وچ پڑھیا ہوئے. اور تیسرا ذریعہ یہ ہے کہ اس نے وہ واقعات دوسرے دے کو سنے ہو. مگر کملی والے آقا علیہ الصلوۃ والسلام اطلاع اور حصول علم دے انہاں تین ذرائع تو محروم سی. انہاں تینوں ذرائع چ کوئی بھی ذریعہ نہیں سی. پہلا ذریعہ تے ظاہر ہے، کیونکہ قرآن پاک نے حضرت آدم علیہ السلام کی پیدائش تو لے کے حضور علیہ السلام و السلام کی ولادت تک دے کم و بیش تمام واقعات حالات بیان کیتے. اور چونکہ واقعات آپ کی پیدائش تو پہلے وقوع پذیر ہوئے سی، اس واسطے آپ دے کول انہاں دے علم دا کوئی ظاہری
ذریعہ نہیں سی. اس واسطے قرآن پاک نے متعدد مواقع مثلا حضرت مریم اور حضرت زکریہ علیہ السلام دے قصے دے وچ آکھیا وما كنت لديهم اذ يلقون اقلامهم ايهم يكفر مريم وما كنت لديهم اذ يختصمون. اے میرے محبوب پاک تو ان کے پاس اس وقت ظاہری طور پر موجود نہیں تھا جب وہ اپنا اپنا پاسا ڈال رہے تھے کہ مریم کی کفالت کون کرے گا, اور نہ تو ان کے پاس اس وقت موجود تھا جب وہ جھگڑ رہے تھے. حضرت موسیٰ علیہ السلام کے قصے دیکھ اللہ رب العالمین ارشاد فرماندنے وما کنتا بجانب الغربی اذ قدینا الی موسیٰ الامر وما کنتا من الشاہدین. اور پھر آگے فرماندنے وما کنتا قادینی اہل مدین تدلو علیہم آیاتا. اور پھر فرماتے ہیں وما کنتا بجانب الطور اذ نادینا, کہ اے میرے محبوب پاک علیہ السلام جب ہم نے حضرت موسیٰ کو اپنا حکم سنایا تو اس وقت مغربی گوشہ میں ظاہری طور پر موجود نہ تھا اور نہ تو اہل دین میں قیام پذیر تھا, ان کو آیات الہی پڑھ کر سناتا, اور نہ ہی تو اس وقت گوشہ طور میں موجود تھا جب ہم نے حضرت موسیٰ کو آواز دی. پھر حضرت یوسف علیہ السلام کے بارے ارشاد اللہ رب العالمین ارشاد فرماتے ہیں وما كنت لديهم اذ اجمعوا امرهم وهم يذكرون, کہ اے میرے محبوب علیہ الصلوۃ والسلام تو اس وقت ان میں ظاہری طور پر موجود نہ تھا جبکہ وہ آپس میں مکر و فریب کرنے کے لیے مشورے کر رہے تھے. قرآن پاک کی مندرجہ آیات مبارکہ متبرکہ جنہیں تلاوت کیتیاں ادھے تو ثابت ہوتا ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام دے کول کسے واقعے دے علم ہون دا پہلا ذریعہ اس واقعے دے وقوع دے وقت اس واقعے دے ہون دے وقت موجود ہو نہیں تھا, نہیں موجود سی. اور دوسرا ذریعہ ہے کہ کتاب تو پڑھ کے علم حاصل کیتا جاوے, تو قرآن پاک نے اس دی بھی نفی کر دیتی وما كنت تتلو من قبله من كتاب ولا تخطه بيمينك, کہ اے میرے محبوب پاک علیہ السلام نہ تو اس سے پہلے کوئی کتاب پڑھ کر سناتا تھا اور نہ ہی اپنے ہاتھ سے تو اس کو لکھتا تھا. علم ہونے کی تیسری صورت یہ تھی کہ دوسروں سے سن کر علم حاصل کیا جائے, مگر قرآن پاک نے اس کی بھی نفی کر دی. ما كنت تعلم انت ولا قومك من قبل هذا, اے میرے محبوب تو اور تیری قوم اس سے پہلے آگاہ نہ تھی. نبی کریم علیہ الصلوۃ والسلام دی جڑی زندگی مکہ المکرمہ دے وچ گزری اور سفر تجارت دے وچ قریش دے نال جڑا زمانہ گزریا بسر ہویا او دا ایک ایک واقعہ قریش دے سامنے سی. جدو آپ مکے دے وچ سن ادو بھی قریش دے مجمع دے وچ سن, اور جدو کدے مکے تو باہر گئے تو بھی قریش دے جھرمڑ دے وچ آپ رہے. اس واسطے آپ کی زندگی کا کوئی لمحہ
پوشیدہ نہیں سی، چھپیا ہویا نہیں سی. اگر آپ نے کسی دے کولو کوئی ظاہری تعلیم پائی ہوندی تو پھر لوگ آپ نو مجنو، ساحر، کاہن اور کملی والے تے شاعر ہون دا الزام لگان دی طرح او اس الزام دا اظہار بھی کر سکتے سی، مگر انہوں نے ایسا الزام کدی بھی نہیں لگایا. تو اس تو معلوم ہویا کہ انہوں نے اس گل دا یقین سی کہ محمد مصطفیٰ دا سینہ پاک ظاہری تعلیم دے عیب تو پاک ہے، اور محمد مصطفیٰ دا اس دنیا دے وچ کوئی استاد نہیں. محمد مصطفیٰ دا اس دنیا دے وچ کوئی استاد نہیں. تے جدوں شہنشاہ کون و مقام گزشتہ واقعات وقت موجود نہیں سی، اور جدو آپ نے گزرے ہوئے واقعات نو کسی کتاب دے وچ بھی نہیں پڑھیا، اور جدو آپ نے عہد ماضی دے واقعات دے حالات کسی نے کولوں سنے بھی نہیں، اور پھر کملی والے آقا ابتدائے آفرینش تو لے کے قیامت تک دے تمام واقعات دے حالات دس رہے نے، تو میرے بھائیوں نے علم غیب نہیں تو اور کیے. سورہ یوسف اور سورہ ہود اور سورہ آل عمران دے جتے خداوند تعالیٰ نے اپنے محبوب پاک دے نہ واقعات دے وقت اتھے موجود نہ ہونے دے متعلق بیان فرمایا ہے، اتھے نے نال آیات دے ابتداء اعلان بھی کر دیتا. ذالک من ابناء الغیب نوحیہ الیک، پھر فرمایا تلک من انباء الغیب نوحیہ الیک، پھر فرمایا ذالک من انباء الغیب نوحیہ الیک. اور ان تین آیات دا مفہوم تے معنی یہ ہے کہ اے میرے محبوب پاک علیہ السلام، اگرچہ گزرے ہوئے واقعات دے وقت تسی اتھے موجود نہیں سی، مگر پھر بھی انہاں تمام واقعات دا علم بدری ہے غیب تو عطا کر دیتا گیا. اور ان آیات دا معنی بھی یہی ہے کہ اے محبوب، یہ غیب کی خبریں ہیں جو تیری طرف وحی کی جا رہی ہے. وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ، اور اے میرے محبوب پاک علیہ السلام، ہم نے تجھ کو ہر چیز کا علم عطا کیا جو تو نہیں جانتا تھا. تو میرے بھائیو، اگر کوئی یہ کہے کہ حضور علیہ السلام نو اے علم نہیں سی کہ کسے دے پیٹ دے وچ کیا ہے، یا بارش کدوں برسے گی، یا کسے نے آکھیا کہ کدوں مرنا ہے، اور یا قیامت کدوں آئے گی، تو اگر بفرض محال ایک وقت دے واسطے اے تسلیم بھی کر لیا جاوے کہ نبی کریم علیہ السلام نو انہاں دا علم نہیں سی، تو پھر بھی اے مننا پوے گا کہ کملی والے آقا انہاں تمام چیزاں نو جان دے سی. کیونکہ ارشاد خداوندی ہے کہ جو تو نہیں جانتا تھا ہم نے تجھ کو اس کا علم دے دیا. غرض ہے کہ جس چیز دا حضور علیہ السلام نو علم نہیں سی، اس چیز دا بھی علم خداوند تعالیٰ نے اپنے محبوب پاک علیہ السلام و السلام دے دیتا. وَمَا مِنْ غَائِبَةٍ فِي السَّمَاءِ وَالْأَرْضِ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ، اور زمین و آسمان کا کوئی غیب ایسا نہیں ہے جو قرآن مجید میں مذکور نہ ہو. اللہ پاک نے واضح فرما دیتا زمین و آسمان کا کوئی غیب ایہو جا نہیں جدا میں قرآن کریم فرقان حمید دے میں ذکر نہ کیتا ہو. امام الانبیاء نے صلات و السلام دے عالم ما کانا وما یکون، ہونتے قرآن پاک دا کہ
دلیل ہے، کیونکہ ارشاد خداوندی ہے کہ زمین و آسمان کا ہر غیب قرآن پاک میں موجود ہے، وَلَا رَتْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ، اور دنیا کی ہر چھوٹی سے چھوٹی اور بڑی سے بڑی شے اس کتاب پاک میں یعنی قرآن مجید میں موجود ہے، وَكُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٌ، اور کائنات کی ہر چھوٹی اور ہر بڑی چیز اس قرآن پاک میں لکھی ہوئی ہے۔ جدو قرآن پاک دے زمین تے آسمان دے تمام غیب اور کائنات دی ہر چھوٹی اور ہر بڑی اور خشک اور تر اشیاء چیزاں لکھیاں ہوئیاں نے، تو پھر کملی والے آقا محمد مصطفیٰ عالم ما کانا وما یکون ہون دے وچ کون کیڑا شک تے شبہ باقی رہ جاتا ہے؟ کیونکہ جس قرآن پاک دے وچ زمین اور آسمان دے تمام غیب اور دین اور دنیا دی تمام چیزاں موجود ہیں، وہ قرآن پاک خداوند تعالیٰ نے اپنے محبوب پاک محمد مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اس وقت سکھا دیتا اور پڑھا دیتا، جدوں کہ فطرت الہیہ نے یعنی حالے حضرت آدم علیہ السلام دی پیدائش دا تصور بھی نہیں فرمایا سی، اللہ پاک نے حضرت آدم علیہ السلام دی پیدائش دا تصور بھی نہیں فرمایا سی، اور خدا تعالیٰ نے ادا اعلان قرآن پاک دے مقدس الفاظ دے اس طرح فرمایا، الرحمن علم القرآن خلق الانسان، کہ رحمان ہے وہ جس نے اپنے محبوب پاک کو پہلے قرآن پڑھایا، پہلے قرآن پڑھایا اور پھر انسان کو بنایا، پہلے قرآن پڑھایا پھر انسان کو بنایا، یعنی تعلیم قرآن پہلے ہے اور تخلیق انسان بعد میں ہے۔ اللہ رب العالمین نے اپنے پیارے حبیب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پہلے سکھایا پڑھایا اور پھر انسانیت کی تخلیق فرمائی۔ تو میرے بھائیو اللہ رب العالمین جل جلالہ و منوالہ نے اپنے پیارے محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تمام جہان دا علم عطا فرمایا کہ ساڈا ایمان اور یقین ہونا چاہیے۔ سبحان اللہ۔ میرے بھائیو ایک فانی دنیا ہے اور ایدے وچ اج اسی ہیں کل نہیں ہونا، ہور آ جان گے ساری جگہ تے، اور یہ سلسلہ تا قیامت جاری رہنا ہے۔ واجب الاحترام محترم المقام ولی کامل عزت مآب جناب قاری زاہد حسین صاحب مرحوم مغفور اللہ رب العالمین غریق رحمت فرمائے، وہ آج موجود نہیں۔ اس مسجد شاہ جماعت دا انتظام و انسرام انہاں دے ذمے سی، جس طرح ساڈے گھراں دے خرچ تے اخراجات نے اسی طرح مسجد دے بھی خرچ تے اخراجات نے۔ انہاں دا صاحب زادہ قاری ساجد حسین اس منصب تے فائز ہے، دعا ہے کہ اللہ رب العالمین انہوں استقامت عطا فرمائے اور اپنے والد اور دادا جان دے نقش قدم تے چلن توفیق عطا فرمائے۔ کچھ اخراجات مسجد اور اسی اے پورے کرنے ہوندے نے، اے مسجد دی کوئی بیٹری دا کوئی خرچہ ہے ہور کسی بیٹری تے لینی ہے جو باقی پتلا سپیکر وغیرہ تے لے نہ، ہاں کچھ لے نے کچھ چیزاں نے بقایا پیسہ، ہاں او کچھ چیزاں لیاں نے محترم بلوچ صاحب محمد رفیق بھائی محمد رفیق بلوچ صاحب اے فرماندے پے نے کچھ چیزاں لیاں نے انہاں دے پیسے بھی دینے نے، بیٹریاں بھی لینیاں نے، سانوں بیٹریاں دی وی ضرورت ہے۔ اس واسطے میں